آکھو بھائی نبی دا سارا گھرانہ بولو بولو نبی دا سارا گھرانہ نبی دا سارا گھرانہ اے دنیا والے ہو لکھ لو فرقہ واریت چوں کوئی ایک تن کوے کوئی دو تن کوے کوئی 5 تن کوے کوئی 5 تن کوے کوئی 10 تن کوے رب کعبہ دی قسم اے حقیر جی ہم نبی دا غلام تے عاشق دی دیوانہ کہندے اے گنتی چھڑ دے محمد دا سارا گھرانہ پاک ہے نعرہ تکبیر تاج و تخت ختم نبوت شان صحابہ عظمت صحابہ شان اہل بیت شان اہل بیت حضرت مولانا شبیر احمد عثمانی صاحب تینوں کے ساکیہ گنتی گینا تینوں کے ساکیہ 5 پاک نے باقی نہیں پاک نبی دے سسر پاک نبی دے داماد بیٹیاں نواسے نواسیاں نبی دا سارا گھرانہ بول بول نبی دا سارا گھرانہ 5 وچ اماں آمنہ ہے ہی کوئی نہ 5 وچ حضرت عبداللہ ہے ہی کوئی نہ نبی دی اماں پاک نہیں نبی دا ابا پاک نہیں وہ 5 انہاں دے وچ نے نہیں سمجھ آئی اے جڑے 5 نے نا حضور دا منکری بے ایمان علی دا منکری بے ایمان حسن دا منکری بے ایمان حسین دا منکری بے ایمان فاطمہ دا منکری بے ایمان میں کہہ رہا ہاں سارے تے سارے اچ علی بھی ہے سارے اچ حسن بھی ہے سارے اچ حسین بھی ہے سارے اچ زہرا بھی ہے اور سارے اچ زہرا دی وڈی بہن زینب بھی ہے رقیہ بھی ہے ارے سارے دے اندر ام کلثوم بھی ہے اگر نبی دا علی داماد ہے نبی دا عثمان بھی داماد ہے حضور دی بڑی بیٹی سیدہ زینب جدو آپ دی وفات ہوئی نا تے حضور علیہ السلام قبر تے جاندے سن تے صبح آ کے پھر چلے جاندے سن آندے سن پھر چلے جاندے سن صحابہ کہتے ہیں آقا آج تسی بہت نڈھال ہو گئے رو رو کے حضور نے 2 جملے فرمائے کیونکہ سیدہ زینب نو کافراں بہت تکلیف دیتی سی جدو ہجرت کر کے آن لگیاں سن نا ظالم ابو جہل نے نیزہ مارے اسی گریاں سن اس زخم نال آپ دے پر آخر تے وفات ہوئی سی تو فرمایا اے میری بیٹی بہت نفیس سی پتہ نہیں اس کافراں دیاں تکلیفاں کیویں چلیاں ہونیاں نے نبی اپنی بیٹی دی قبر تے رو رہے نے تو کہہ رہے نبی دی تھی ہی نہیں اللہ